میرے نبی دا رتبہ اعلیٰ، میرے نبی دا رتبہ اعلیٰ، صلی اللہ علیہ وسلم، سوہنیاں اچیاں شاناں والا، صلی اللہ علیہ وسلم، سوہنا جو انگلی پاک اٹھاوے، چنوی دو ٹکڑے ہو جاوے، عظمت دلاں وچ رچ جاوے، دوم زمانے وچ مچ جاوے، چھایا ہر سو نور اجالا، صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا رتبہ اعلیٰ، صلی اللہ علیہ وسلم، آمنا میدہ لال محمد، عبد اللہ دا بال محمد، محمد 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 محمد، آپ دی کوئی نہ مثال محمد، اپنی آپ مثال محمد، سارا جگ جس دامت والا، صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا رتبہ اعلیٰ، صلی اللہ علیہ وسلم، چون چون رب نے یار دیتے گن، سچے تابے دار دیتے گن، مخلص او غم خار دیتے گن، تن من جنہ وار دیتے گن، پی کے عشق دا جام پیالہ، صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا رتبہ اعلیٰ، صلی اللہ علیہ وسلم، ہو کے پیش ہے وچ دربارے ابو ہریرہ عرض گزارے، والدہ فکر دی محض بیمارے، منگو دعا ہوئے بیڑا پارے، سیدی دعا دا ملیا سنبھالا، صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا رتبہ اعلیٰ، صلی اللہ علیہ وسلم، سوہنیاں اچیاں شاناں والا، صلی اللہ علیہ وسلم۔